صورت حال ہے جی سارے شہر دی ہوندی اے تو الگ تے جب تے پتہ لگ کہ کیا صورت حال ہے فی الحال تو سارے شہر دی طرح ہو بنیا سڑکاں تے تساں نہ کر جام پکھدے تو ویور اے وی پئی شہر سلطان دی مشہور دربار جتھ اور سو وغیرہ وی تھینن تا اے وی پئی دربار ہوندی مزار اے پئی تے اندر آ صاحب دے تو سن زیارت کر کے نئے شہر دا مندر ہی پیا پہلی بار اساں جڑا کام ہے پیا اساں کی نہیں دوائی ابو جی ہوندی تو پتہ ہے پہلے بھی تو دسیا ہے کہ انہاں دا پیر آ گیا ہے موٹر سائیکل دے وچ تاں ای وجہ تو دوائی کھن آیا سے او نا کمر وچ درد رہ رہتا ہے اونی دوائی کھن ہے دوائی بھی کیتی ہے تاں شہر سلطان تے زیارت بھی کیتی ہے پیر دی دربار تے گئے ہیں تو زیارت کیتی ہے تاں سادہ بھی آپ کوئی خاص اتنا کم بھی کوئی تے اتنا بھائی خاص جگہ بھی کوئی کہنی جری رسو پاکو دکھاؤں تاں اتنا بھی وہ حال ہے پیا جرا جرا کے حال حالے اپنے شہر خانگڑھ سب دے لیتا ہوں دے تاں سفر بھی تقریباً ڈیڑھ ٹو دو ترے گھنٹے دا ہے پیا سوال آسان ہوں بلا روانے تھی گئے ہیں تو دوپہر بھی آ گئے خزانہ بھی جی واپسی اپنے گھر تو روانہ تھی گئے ہیں سائیکل سے پایا کہ سفر چکے پہ بال جو گھر تو بہت والا شہر پہلی بار اس ٹائم اسا رکے ہیں ایک نرسری کے پودے دیکھے ہیں جتنا گندم رہے پہ اس کی کاشت کرنا الٹا کر سودا بن گئے تاں بازو ہن اپنا کٹا رڑا چھکا سوں او چھک کیا سوں بال کی اپنی سباب کی چال میں تھا سودا دیوار ہون نا تاں گھر رچ کا سیٹ کے پلیئر تھا کہ تو ڈرائیوری کار بٹے رچ کے تھنے ٹائم تے بائٹ دی یو پی ایس دی بائٹ دی 155 علی اے وی نال جی ون ہے پہلے تو چیک کر رہے تو کہ چالو کی وجہ چالو نہ تھا ایک کباڑ نال رچیا رہے گھر پیٹر ہیٹر چاہے ہیں تاں دیکھو اے پیٹر ہے روپیہ 16 دا پیٹر ہے تاں دیکھو ان دی شیپ دیکھ گئے تساں ول مزید جے مل چالو کرے سوں تاں وا تو پڑی کھے سوں تاں ول اج دا ولاگ دا ول کرنا ہے تے اینڈ میں سناویں لوگ تب تک کے لیے اللہ حافظ